عاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہ رہے. تمام احباب آواز بلند درود پاک محبت و احترام سے جھوم جھوم کر پڑھیے. سارے دوست پڑھیے گے آواز بلند پڑھیے. آہائے اسلام تیرے چاہنے والے نہ رہے، افسوس کی اسلام تیرے چاہنے والے نہ رہے، جن کا تو چاند تھا وہ حال نہ رہے، تیری محفل بھی گئی چاہنے والے بھی گئے، تیری محفل بھی گئی چاہنے والے بھی گئے، شب کی آئیں بھی گئی صبح کے نالے بھی گئے. حمد و صلاۃ و بعد اللہ رب العزت دی پاکیزہ اور مقدس بارگاہ دعا ہے کہ اللہ پاک میں نہ کر سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور خالق لم یزل اسا سارے نو سن سنا کے عمل دی ہمت عطا فرمائے. جڑی ایت مقدسہ میں دوران خطبہ تلاوت کی تھی بڑی مشہور ایت مقدسہ میرے نبی دی شان رحمت للعالمین دا تعارف اللہ نے اپنی لا ریب کتاب وچ ارشاد فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین کہ سونیا اساں تن سارے جہاناں واسطے صرف رحمت بنا کے کائنات وچ ایک ہی تے میرے نبی دی ذات ہے جڑی صرف رحمت ہے. کسی واسطے بھی کسی حال وچ کسی موقع تے میرا نبی زحمت نہیں ہے. میرا نبی ہر ایک واسطے رحمت ہے، ہر حال وچ رحمت ہے، قیامت تک آمن والے ہر انسان واسطے رحمت ہے. میرے نبی دی ذات کا تعارف ہے نا، ذات کریم آقا دی سراپا رحمت ہے. کریم آقا دا آنا رحمت، جانا رحمت، بیٹھنا رحمت، اٹھنا رحمت، کھانا رحمت، خاموش ہونا رحمت، کریم آقا دا بولنا رحمت، کریم آقا دا سونا رحمت، کریم آقا دا جاگنا رحمت. یعنی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہر ادا رحمت. میں کریم آقا دی جس رحمت دے پہلو دا آج تواڈے سامنے دو چار گلاں کرنا چاہنا نا، وہ یہ گزارش کرنا چاہنا کہ میرے نبی دی تعلیمات رحمت نے، میرے نبی دا ہر بول رحمت ہے، میرے نبی دا ہر فرمان رحمت ہے، میرے نبی دی ہر حدیث رحمت ہے، میرے نبی دا ہر قول رحمت ہے.
اج اسی معاشرے نظر دوڑائیے نا تو زحمت ہی زحمت ہے، بدامنی، بیماریاں، پریشانیاں، کاسالیاں، مسائل ہی مسائل ہیں۔ وجہ اساں اس رحمت للعالمین نبی دی رحمت بھریاں تعلیمات چھوڑ دیتے ہیں۔ میں ایک حدیث پاک صرف تم سنانی، دعا کرو مکمل ہو جائے۔ اس حدیث وچ اللہ دے نبی نے 3 ہیرے عطا فرمائے۔ کتنے؟ 3 موتی عطا فرمائے تے انہاں چن کے اج پلے پا کے لے جانا میرے تک پہنچے۔ میری ڈیوٹی یہ ہے کہ سونے نبی دیاں سونیاں گلاں تواڈے تک پہنچا دینی، رب تے رب دا پیغام تواڈے تک اپنا دینا ہے میری ڈیوٹی، پھر ادو تے عمل کرنا یہ سنگواں گھراں دی ڈیوٹی۔ اللہ سنا عمل دی بھی توفیق عطا فرمائے۔ سامعین کرام، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام کریمہ کا دار فرمان رحمت، جڑا بندہ میرے نبی دی تعلیمات پہ عمل کرے گا، میرا یقین تے ایمان تے وجدان یادا، اللہ اس زندگی اندر بھی رحمتہ تے سکون نازل کرے گا۔ گھر بھی جائے گا تے گھر رحمت ہوئے گی، کاروبار دے ٹھیے تے بیٹھے گا تے اتھے رحمت اترے گی۔ اگر دنیا چھوڑ کے قبر جائے گا تے قبر اللہ دی رحمت انتظار پہ کردی ہوئے گی۔ کل میدان محشر جائے گا بندہ، اللہ دی رحمت دا سایہ مل جائے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام ہو، 2 بندے ٹرین پہ سفر کریں، ریل گاڑی سفر پہ ہوندا، دیکھو ایک کٹویا فروٹ پہ کھاندے ہیں۔ ایک بندہ آتا یار میرے نبی دا فرمان ہے، ہاتھ نال کھاونے زیادہ صحت رحمت، دعا کدا نہیں کانٹے نال کھانے زیادہ تہذیب۔ یہ پرانی گل ہے، نبی کریم دے زمانے چونکہ چمچا تے کانٹے ہوندے نہیں سن، اس واسطے کانٹیاں نال کھاونے زیادہ سیویلائزیشن تے تہذیب۔ یہ 2 گلاں پہ کر دین، گڈی سٹیشن پہ آ کے ٹھہر گئی، رک گئی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، بعض دفعہ سٹیشن تے گڈی رک دی، انجن تبدیل ہوندے، اس گڈی دا انجن تبدیل ہویا، جنہیں نواں انجن لگایا تے جھٹکا لگا، او جڑا آتا نہیں تے پرانیاں گلاں ہن کانٹیاں نال کھاونے زیادہ تہذیب ہے۔ انہیں کانٹا اٹھایا، فروٹ گلے تک لے گیا، اودے انجن دا جھٹکا لگا تے کانٹا گلے چوں پار ہو گیا۔ فوراً سجدے چ گر گیا، دا میں گواہی دینا میرے نبی دا ہر جملہ تا صبح قیامت اساں سارے واسطے رحمت ہی رحمت ہے۔ میری گل دی سمجھ آ رہی نا؟ اس سونے دی تعلیمات کو اپنانا، اور ادھے چی ساڈی نجات ہے، ادھے چی رحمت ہے، اور اسے دا نام نبی کریم دی محبت ہے۔ میں اللہ دے گھر وچ بیٹھ کے بالکل باہوش و حواس کہہ رہے ہیں، کائنات وچ کوئی ماں اپنے سکے بیٹے نال اتنی محبت نہیں کریں دی جتنا میرا نبی اپنے ہر امتی نال پیار کرے۔ جس بندے دا اس گل دا یقین ہے سبحان اللہ اچھی۔ میرے نبی دے غلاموں، یہ گل بھی میں کھولو نہیں کیتی، میں اللہ دا قرآن پہ پڑھ رہا ہوں۔ میرے رب فرمایا عزیز علیہ ما عنتم حریص، اللہ فرمایا ہو میرے بندو، میرے نبی دے غلاموں، تواڈا مشقت تے تکلیف چونا میرے نبی نو بے چین کر دینا، میرے نبی نو تکلیف ہوندی تواڈا تکلیف چونا، حتیٰ کہ اگر تواں کانٹا چبھے تے تواں تکلیف اتنی نہیں ہوندی جتنا میرا نبی بے چین ہو جانا ہے۔ پھر اس نبی نال سن کتنا پیار کرنا چاہیے جڑا ساڈے کنڈا چبھن دی تکلیف بھی محسوس کرے۔ اور میرے نبی دا انسانیت نال پیار ویکھو، اسی تے مسلمان آنا، وہ سونے دے جڑا غلام ہے آکے اسی سونے دے غلام آ۔ غزوہ بدر تو بعد 70 کافر مارے گئے، 70 قیدی بن کے مدینے اندر آئے۔ میرے نبی دی مسجد نبوی دے قریب ایک حویلی اندر انہوں نے بند کیتا گیا۔ میرے نبی اپنے بستر تے بیٹھے نے، کدی دائیں کروٹ بدل دے نے، کدی بائیں کروٹ بدل دے نے۔ صحابہ نے پوچھا سونیا جنگ تو اب سی جسم تھکاوٹ نال چورے،
کیڑی چیز تن سان نہیں پئی دیندی کیڑی چیز بے جابے تن بے چین پئی کریندی آؤ سنو میرے نبی فرمایا میرے غلاموں میں نے انہاں قیدیاں دیا بے چین پیاں کریندیاں میں نیند نہیں پیاں دی انہاں قیدیاں دی تکلیف دی بجا اگر میرے نبی نو مکے دے کافراں دی تکلیف اتنا بے چین پئی کریندی ہے جنہاں پتھر مارے میرے نبی نو جنہاں گالیاں دتیاں میرے نبی نو جنہاں میرے نبی نو مکہ جیسی وادی چوں نکلن تے مجبور کیتا انہاں دیاں کراں تے تکلیفاں میرے نبی نو نیند نہیں آن دیندیاں جڑا نبی دا کلمہ پڑھدا جڑا میرے نبی تے درود بھیجدا او تکلیف وچ ہوئے تے میرے نبی نو کتنی بے چینی ہوندی ہوئے اندازہ لاؤ نا اگر مکے دے کافر تکلیف وچ ہون تے میرے نبی نو نیند تے اگر کوئی میرے نبی دا غلام تکلیف وچ ہو کتنا بے چین ہوندا ہوئے گا میرا نبی ہن اس تکلیف وچوں اسا خود نکلنا اس زحمت اس افراتفری اس بدامنی اس معاشرتی برائی چو سو خود نکلنا کدوں جدوں سونے رحمت للعالمین نبی دیاں رحمت للعالمین بھریاں حدیثاں اسی اپنی زندگی وچ لاگو کران گے ساریاں بدامنیاں ختم سارے مسائل ختم ساری معاشرتی برائیاں ختم ہو جائیں معاشرہ من دا گہوارہ بن جائے اور سنو سامعین اکرام میرے رب فرمایا واسمعوا واطیعوا جدوں بھی میرے نبی دا کوئی فرمان سنو پھر یہ سوچنا نہیں کہ دی وچ نفع کتنا یا نقصان کتنا اللہ فرمایا میں رب گارنٹی دینا جڑا میرے نبی دی کسی قول پہ عمل کرے گا میرے نبی دے فرمان اپنائے گا میں اللہ کا وعدہ دینا نہ دنیا تے گھاٹا آن دیاں گا نہ آخرت وچ گھاٹا آن دیاں گا واسمعوا سنو تے واطیعوا من لو سوچو بھی نہیں اللہ نے سوچن دی اجازت بھی نہیں دیتی آؤ اس نبی دا فرمان سناونا چاہنا میرے نبی دے غلاموں صحابہ بیٹھے ہوئے نے کریم کا تشریف فرمان صحابی عرض کی یا رسول اللہ ای الاعمال احب الاللہ سنیا اے دسو کیڑے عمل نے جڑے اللہ نو بہت محبوب نے اللہ بہت پسند فرمائندا ساڈی چونکہ پسند ہو رہے صحابہ دی پسند ہے انہاں دی زندگی دا مقصد اللہ تے اللہ دے نبی نو راضی کرنا تے ساڈا مقصد زندگی دا کچھ اور ہو چکا اس مقصد تو ہٹ کے اس پاسے آؤ جڑا صحابہ تے اہل بیت دا مقصد ہے جس مقصد واسطے اللہ نے سن دنیا تے بھیجیا میرے پاک نبی فرمایا الصلاۃ علی وقتہا او میرے غلاموں وقت اللہ دی بارگاہ جھک جانا اے میرے رب نو بڑا محبوب ہے نماز دا ٹائم ہونا اول وقت وچ نماز پڑھنی دیر نہ کرنی جدوں بلاوا یار دا آ جائے جدوں آواز آئے حی علی الصلاۃ کم دنے چھوڑ کے دی بارگاہ چا جانا میرے نبی فرمایا محدثین نے شرح کی ہے جڑا بندہ سارا کچھ چھوڑ کے اس اللہ دی بارگاہ چا بندا اللہ پاک اس بندے نو صرف پھر محب نہیں بلکہ اپنا محبوب بنا لیندا اللہ فرمائندا تو بندہ ہو کے میری محبت رضا دی خاطر اپنا سارا کچھ چھوڑ کے میری طرف توجہ کی تھیا میری بارگاہ جھکیا میں بھی اپنی ساری خدائی چھوڑ کے میرے بندے تیری نظر رحمت نال پیاوے کھداواں نماز پڑھ سو نیری رحمت ہے ساریاں تباہیاں دور ہو ویسن اگر نماز نو اپنا لیں محبت نال پڑھیے سکون نال پڑھیے پھر صحابی کریم صحابہ کرام وچ ایک صحابی عرض کی تھی ثم ایو یا رسول اللہ پھر کیڑا عمل ہے میرے نبی فرمایا بر الوالدین اما تے ابے نال حسن سلوک نال پیش آنا انہاں نال عاجزی نال پیش آنا واخفض لهما جناح الذل من الرحمہ رحمت نال انہاں دے سامنے بچھ جانا پر بچھا لینا انہاں دی عزت کرنی خدمت کرنا حیا کرنا اے میرے نبی فرمایا ادھے وچ تیری رحمت
तेरी इज्जत बका है। हत्ता कि याद रखो कुरान ते इस्लाम ते हदीस की तालीमात निचोड़ रहा कारी बहुत बड़ा गुनाह शिरक तो बाद शिरके करीमा का फरमाया जिसने सजदे की दे दिखलावे बस पे समझो शिरकी था। करीमा का फरमाया जिस रोजे रखे दिखलावे दे समझो शिरकी था। लेकिन करीमा का फरमाया अम्मा ते अब्बे दे सामने उन्हां दियां सख्त गल्लां दी वजह तो दिल च भावी तकलीफ होए चेहरे ते दिखावे दी मुस्कुराहट ले आना तेरा काम है अल्लाह दा रहमत फरमाना ये मेरे रब दा काम ओ दे खिलावा भी सवाब है। सुम्मा अय्यो या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फिर केड़ा अमल है जेड़ा अल्लाह नू ज्यादा महबूब है। मेरे नबी फरमाया अल जिहादो फी सबीलिल्लाह जिहाद फी सबीलिल्लाह। हुण असां समझो या जिहाद सिर्फ एवे तलवार लैके या बंदूक लैके बार्डर ते लड़ना बस। मेरे नबी फरमाया बंदा मोमिन दा कोई लम्हा उदी जिंदगी ऐसा नहीं जिस विच वो जिहाद ते ना होवे। जंग तो वापसी ते लौटे करीम आका साहबा नाल ते आका करीम ने फरमाया रजेना मिनल जिहादिल असगर इलल जिहादिल अकबर। वो मेरे गुलामों छोटे जिहाद तो बल्लियां ते बड़े जिहाद ते जा रहे हैं। अर्ज की या रसूल अल्लाह अगर ये छोटा तो फिर बड़ा जिहाद केवे। करीम आका फरमाया इस अंदर दे दुश्मन नाल लड़ना बहुत बड़ा जिहाद। लड़ते हैं असी देश दे मुती ते गुलाम हो चुके हैं। जिहाद बिन नफ्स बहुत बड़ा जिहाद है। जिहाद बिल अमल बहुत बड़ा जिहाद। तेरे अमलों तो जिहाद नजर आना चाहिए। असी ना मेरे समेत असी हर बंदा आदे बस साडे वजीर ते साडे सदर ते गवर्नर ते पार्लीमेंट सारे मोमिन होने चाहिए ते असी भावें बेईमान वधे रवां साडी कोई टेंशन। जिहाद फी सबीलिल्लाह पता नहीं केवे मेरा 5 फुट वजूद है ना या 6 फुट मेरे 6 फुट के उत्ते इस्लाम में नाफिज करना चाहिए। जे मेरे वजूद से भी इस्लाम नाफिज ना होए तो मैं आखा पार्लीमेंट इस्लाम को नहीं थे अदालत इस्लाम को नहीं थे अफीसर इस्लाम कोई नहीं। मैंने कोई हक है फिर किसी की तरफ उंगली उठाने दी अगर मेरा वजूद भी इस्लाम के मुताबिक नहीं है। अब बोलो अगर मेरा 6 फुट के वजूद से मैं अपने ते इस्लाम नाफिज ना कर सकता तो मैं आखा भाई एक वजीर आजम पूरे मुल्क से इस्लाम नाफिज करे मैं मेरा ख्याल है कोई हक नहीं फिर उस वजीर आजम को आखण दा पूरे मुल्क इस्लाम नाफिज जे मैं अपने 6 फुट के वजूद से इस्लाम नाफिज ना कर सकता क्या है। अब बोलो कोई हक नहीं ना। पहले मैं कम अज कम अपने 6 फुट के वजूद से इस्लाम नाफिज करके फिर किसी ने आखना चाहिए भाई इस्लाम ते। बहरहाल मेरी गल मेरा ख्याल है तुम समझ गए। इस वजूद उत्ते इस्लाम नजर आना चाहिए। इस वजूद का ढांचा ही होना चाहिए जिमें मेरे नबी की सूरत है। मेरे नबी के चेहरे तो कुछ सोहना चेहरा कायनात है। बोलो हुण ये दसो वो उस चेहरे वदो हाथ है दाढ़ी आई है कोई बोलो यार आई ना। पहला चेहरा बनाया मेरे रब ने जनाबे आदम का और उस चेहरे उत्ते अल्लाह ने जनाबे आदम की दाढ़ी अपने दस्ते कुदरत नाल अपनी शान के मुताबिक आप पढ़ाई। मतलब रब नूं ये दाढ़ी मर्द के चेहरे ते सोहनी लगी तो रब ने बनाई ना। और अल्लाह पाक दी भी हदीस कुदसी अल्लाह पाक ने भी फरमाया मैं वजूद तो पाक हाँ लेकिन अगर मेरा वजूद हो गया तो मैं भी इंजा होवां जिवें मैं इंसान हो गया। इस चेहरे के उत्ते इस 6 फुट के वजूद उत्ते इस्लाम नाफिज कर लो बहुत बड़ा जिहाद है। अल्लाह मैंने तो अमल दी तौफीक अता फरमाए। सामीन कराम नबी करीम फरमाया सलासुन मौलिकातुन मेरे गुलामों 3 चीज़ें को हला कर देंगी उम्मत बर्बाद हो जाएगी वीरान हो जाएगी। जिस उम्मत के अंदर जिस बंदे अंदर 3 बुराइयां आ गई या रसूल अल्लाह केड़ियां चीज़ां ने करीम आका फरमाया शोहन पहली चीज बुखल की कंजूसी है जिन्हों अल्लाह ने अता फरमाया लेकिन अल्लाह के दिते हुए चो अल्लाह का शुक्र अदा नहीं करेंदा। जनाबे इज़राइल अलैहिस्सलाम मेरे नबी दी बारगाह हाजिर होए अर्ज की सोने अल्लाह ने मेरी ड्यूटी लाई लोगों दी रूह कबल करन थे लोगों के जिस्म मारन थे लेकिन सोने मैं कई लोगों को गया उन्होंने जिस्म मारन ते रूहां कड्डन लेकिन जिस्म मारना ते मेरा काम है मेरी रूह कड्डन तो पहले उन्होंने रूह मर चुकी सी।
یا رسول اللہ جسم تے میں مرنا ہے روحاں مارن دینتی کہندی ہے میرے پاک نبی فرمایا او ظالم اپنی روح نو آپیا مرندا کریم آقا فرمایا بخار ایسا عمل جدے نال انسان دی روح مردہ ہوئے اسی شکارانہ بخیلانہ سی بخل تے منافقت ساڑھے اندر بھی کڈھو اس اندروں اس زندگی چو دور کر دو اگر ہلاکت تو بچنا چاہتے پھر میرے پاک نبی فرمایا وَإِعْجَابُ الْمَرْءِ بِنَفْسِهِ خود پسندی تے تکبر دا شکار ہونے والا ہلاک تے برباد ہو جائے گا اپنے آپ نو سارے تو افضل سمجھنا دنیا نو کمزور تے حقیر سمجھنا میرے نبی دا فرمان پہلی امتاں چو ایک بندہ بڑا متکبر جدے دل وچ بڑا غرور تے تکبر آتا ہر وقت موڈے تے دو چادراں لے کے چلدا تکبر نال کڑ کے ایک دن رب العالمین اتنا غضب آیا خسف بالارض اللہ نے زندہ زمین دمسا دیتا میرے نبی فرمایا فَوَيَتَجَلَّلُ فِيهَا إِلَى يَوْمِ الْقِيَامَةِ رب ایڈا ڈاڈا ناراض ہویا قیامت دے دن تک زمین کی دمسا جا رہا اللہ اکبر اللہ پناہ عطا فرمائے تکبر اللہ سا سارے نو محفوظ فرمائے ہر نو اپنے تو افضل سمجھو ہر نو اپنے تو بہتر سمجھو ہر نو اپنے تو اعلیٰ سمجھو ہر نو اپنے تو ڈاڈا سمجھو کمزور ہوتے صحیح بے بس ہوتے صحیح عاجز ہوتے صحیح یار جیڑی شے جس کو نہ ہوئے نا اس نو بڑی محبوب ہوندی خدا کول ہر شے ہے لیکن خدا کول عاجزی خدا کسی دے سامنے جھکدا نہیں ہے خدا کول بے بسی کوئی نہیں تو اپنے اندر بے بسی تے عاجزی لیا میں رب کعبہ دی قسم اٹھا کے دا اللہ تین اپنا محبوب بنا لے چونکہ رب کول عاجزی رب کول بے بسی کوئی نہیں کرتے سے لیکن ہر نہ بڑا اوکھا ہر بندہ جتن دے چکر چھے ہے یہ گل یہ نہیں کدی ہر کے بھی ویکھتے صحیح پھر وہ مالک تن کتنی جیتا عطا فرمائے میرے نبی دے غلاموں کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ 5 لکھ مربع میل دے حاکم مدینے دی گلی اندر گالچ مشکی دا پاکے چوکچ پانی پہ چھڑک دینے صحابی عرض کی تھی امیر المومنین کیسی حالت بنا رکھی نے آپ نے فرمایا بجائے نے اج میں دربار چ بیٹھا سا مختلف علاقے چو وفاد آئے نے وہ بیٹھ گئے میں اچاتے ہو جھکے میں درمیان تے او سائڈاں تے انجے لگدا میرے دربار دی عجیب جی شان بن گئی سی جب اٹھن تے میرے دل وچ خیال آیا او ریت نے تے میں آکے ماں پھر فوراً خیال آیا عمر خیال کرے اے نفس پلید اے بڑا بےمان ہے بابا بلے شاہ رحمت اللہ تعالیٰ علیہ نے بھی نفس پلید دیئے گل کی تھی آپ نے فرمایا کن فیکون جدو رب فرمایا تے اساوی کولے حاصل ایک قالو بلا اساں کنی سنیا کوئی ڈورے گنگے لاسے تلا مکان مکان اسادا اتھے آر بوٹاں وچ پھاسے تے نفس پلیت پلیت چکیتا کوئی اصل پلیت تنا حضرت عمر فاروق فرمایا میں اس نفس نو پیا کچل داواں میں آکھیا اٹھو مار تو بے شک وقت آکے میں امیر المومنین تیری دنیا تے بڑی بلے بلے لیکن تکبر نہ پیدا ہو جائے مشکی دا اٹھا گل چھپا تے مشکی بن کے مدینے دی انگلیاں تے چھڑکاؤ کر تکبر نو کچھ لیا ہے نا اصل اسلام تے سے شاید نا اور سنو سامین کرام تیسری چیز جڑی نبی کریم فرمایا بندے نو ہلا کر دے کریمہ کا فرمایا اطاعت النفس نفس لا مطیع تے غلام ہو جانا
کریم آقا فرمایا میرے رب نے میں کیا رہی کا من اتخذ الہ ہواؤ، قرآن دے جملے نے اللہ فرمایا سونیا کہ نہیں اس بدبخت بد نصیب انسان ویکھے جنوں پیدا میں کیتا خالق تے رازق میں ہاں، لیکن او میری نہیں مندا، اپنے نفس دی مندا ہے، میری نہیں مندا، من مانیاں کریں گا، اپنیاں مندا، جو دل چاہتا وہ کریں گا۔ کریم آقا فرمایا اللہ پیادا ہو بڑا بدبخت انسان ہے۔ اج ساڈی بھی اکثریت جڑی نا وہ نفس دے گھوڑے تے سی سوار ہو چکے ہیں، بڑے بری طرح سی دے متی تے فرما بردار ہو چکے۔ اس نفس دی غلامی چوں نکلو، اس دا کلا کما کرو، اس نو کچل کے رکھ دے، جو یہ آتا ہو چھوڑ، جو اللہ تے اللہ دے رسول ادا ہو کر گزرو، پھر ہلاکت تو محفوظ ہو جاؤ گے، پھر نجات پکی ہو جائے گی۔ کریم آقا فرمایا سلاسن منجیات، تین چیزاں ایسیاں نے جنہاں نال میں محمد زمانہ دینا نجات مل جائے گی، دنیا دی ہر مصیبت تے پریشانی تو نجات مل جائے گی، قبر جاؤ گے تے قبر دے حالات تو نجات مل جائے گی، حشر جاؤ گے تے حشر دی گرمی تو نجات مل جائے گی، جنت تے جہنم دا فیصلہ ہونے لگے گا، اللہ دے نبی فرمایا جہنم تو نجات مل جائے گی۔ کتنے عمل دسیں کتنی شیئیں تو نجات ملنی ہیں؟ سودا نفع دا یا نقصان دا؟ جڑا دا نفع دا سبحان اللہ اچھی۔ اور سنو تین چیزاں کھڑیاں نے میرے پاک نبی فرمایا، پہلی چیز خشیت اللہ فی سر و اعلانیہ، چاہے مجمع وچ بیٹھا یا تنہائی وچ بیٹھا، ہر وقت تیرے دل اندر رب دا خوف ہونا چاہیے، نجات مل جائے گی۔ اس گل دے تے کسی کو شک ہے وہ بندے دے دل وچ اللہ دا خوف ہوئے تے پھر بندہ نجات نہ پائے، ہو سکدا؟ میرے رب فرمایا وفی انفسکم، میں رب تے تواڈے دلاں دیاں دھڑکناں تو بھی زیادہ نیڑے ہاں، میں تے تواڈے اندر وسنا۔ بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرمایا آ فرمائیں جے میں تینوں اندر جانا، انسان کا وجود بند ہے نا، ایک محدود ہے، مقید ہے۔ حضرت بابا بلے شاہ فرمایا جے میں تینوں اندر جانا تے پھر مقید جانا، جے میں تینوں باغری ڈھونڈا وت میرے اندر کون سمانا، جے اندر ڈھونڈا پھر مقید جانا، باہر ڈھونڈا وت اندر کون سمانا۔ پھر آپ نے فیصلہ دیتا، آپ فرمایا سب کچھ تو ہے تے سب بچ تو ہے، سب تو پاک پچھانا، میں تو میں اتھے بلا کان نمانا۔ غلطی سمجھ آئی یا نہیں ہے؟ رب ایڈا نیڑے ساڈے، خوف خدا ہونا چاہیے۔ کتنا ہونا چاہیے؟ ساڈے نا بڑی کمزوری خوف خدا دی، بہت کمزوری۔ خوف خدا ہویا تے اس قوم دے افیسر حرام خور ہونا، رشوت خور ہونا۔ اگر خدا خوفی ہویا تے اسی ساڈے تاجر بددیانت ہونا، اسی کم چور ہو گیا، یہ ساریاں کس چیز دی برا وجہ؟ ساڈے اندر خدا خوفی کو۔ اور سنو سامعین اکرام، اسی سارے عذاباں کسی دے غلام نہیں، ساڈا مالک صرف ساڈا رب العالمین۔ حضرت عمر فاروق گشت کرے نے، جنگل چ گزرے نے، بھیس بدلے ہوتا، ویکھیا ایک چروایا ہزاراں دیاں بکریاں پیا چرن، آؤ فرمایا بیلی ایک بکری دے دے، جو دل چاہتا ہی وہ لے لے۔
انہیں آکھیں بکریاں میریاں نہیں، میں تے خود غلام ہاں، کوئی میرا مالک ہے، ایو دیاں بکریاں نے، مالک دی اجازت بغیر میں تصرف نہیں کرنا چاہتا، میں بکری نہیں دے سکتا۔ آپ نے فرمایا تیرا مالک موجود کوئی نہیں، ویکھدا کوئی نہیں پیا، آکی کوئی بھیڑیا لے گیا، کوئی درندہ لے گیا، ایک بکری دے دیں جو منہ منگے گا میں انعام دیواں گا، مل جائے گا۔ انہیں بڑا پیارا جملہ کیوں نے کیا، اے نوجوان بکری منگن والے میں دنیا دے لالچ دین والے یاد رکھ، اگر میرا مالک تے نہیں پیا ویکھدا فَأَيْنَ اللَّهَ، میں اس اللہ دا کے کرا جڑا میرے مالک دا بھی مالک ہے، جڑا بند پٹریاں وچ بھی بندیاں نوں ویکھ رہا ہوندا وے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس غلام دس خدا خوفی تو اتنے متاثر ہوئے، آپ فرمایا چل مالک کھول چلیے، انہیں مالک کھولا ہے، آکے بیلیے سے ریوڑ دے پیسے منگ میں لینا چاہنا، سارا ریوڑ بھی پیسے دے کے خرید لیا، آکے صرف ریوڑ نہیں لینا، اے غلام بھی لمانگا، غلام بھی خرید لیا، خرید کے آکھیا بیلیا تیری خدا کو بھی تو قربان جا تینوں میں آزاد کیتا، اے ریوڑ تینوں تو پچ پیا دیندہ وا۔ خدا خوفی دا کتنا اچھا نتیجہ نکلیا، اللہ کتنے مال نال نوازیا، جے لالچ کرے آج ویسی لالچی ہوئے ودیں تو کتنا ایک لال چلو، آپ تے امتحان لے آنا تے امتحان چکے ہو گیا، ساڈا بھی رب امتحان لینا، بعض دفعہ نا لالچ دے مواقع مل دیں، اللہ دا بلا ویکھاں بندہ کیا کرنا، اس ٹائم اس گل نو یاد رکھنا، اس غلام دے خدا خوفی دا تواڈے واقعہ سامنے آ جانا چاہیے۔ بھائی یارو غلام ہو کہ غلام دا مطلب ہوتا اپنے آپ دا بھی مالک نہیں، اسی اپنے آپ دے تے مالک آنا تے کچھ نہ کچھ اللہ نے چھپر سر لکامن دی بجا دیتی ہے، یعنی اس غلام تو غریب اسی نہیں ہاں، اگر وہ غلام ہو کے اتنا خدا خوفی دا مالک ہاں تے سن بھی خدا بولو کرنی چاہیے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تین چیزاں ایسیاں نے جڑیاں تیرے گناہاں دا کفارہ بن جان، عمل کرے سے نہ نیک اجر تے اللہ دینا ہی دینا، اس عمل دی برکت نال اللہ تیرے گناہ مٹا دے سی، کرنا چاہیے وہ عمل، اور 1 روپے دا بھی خرچہ نہیں ان عملاں تے جڑے کفارہ بن دے انسان دے گناہاں دا۔ یا رسول اللہ کیڑے عمل نے؟ نبی کریم نے فرمایا پہلا عمل ہے فَأَحْسَنَ الْوُضُوءَ فِي الصَّبَرَاتِ، کریم آقا فرمایا سردی ہوئے یا گرمی ہوئے سونا وضو کرنا، مکمل وضو کرنا، محبت نہ لینا، آغان دھونا، تیرا وضو کرنا تیرے گناہاں دا کفارہ بن جائے گا۔ کتنا کفارہ؟ نبی کریم فرمایا من احسن الوضوء، جس نے سونا وضو کیتا خوشخط کر کے، آقا کریم نے فرمایا مکمل وضو کیتا، خرجت خطایاہ من اجسادہ حتی من اظفارہ، سونا وضو کرنا اللہ بندے دے جسم چوں گناہ نکال دینا، اتنے نکال دینا کہ جڑے گناہ نہ نواں تلے نے اللہ او بھی خارج فرما دینا۔ گل سمجھ آ رہی ہے نہیں آ رہی؟ وضو تے کتنا خرچہ ہوگا؟ کریم آقا نے فرمایا با انتظار الصلاۃ بعد الصلاۃ، زور پڑھ کے گیا تے اثر دی انتظار وچ گھر پیا کم کرے نا، تو بھاوی کماں وچ لگایا لیکن تیرا ذہن اس پاسے کہ کدوں سردی اذان ہوے گی، یار دا بلاوا آئے گا، میں اودی چوکھٹ دے جا کے سجدہ ریز ہوواں گا، تیرا اس انتظار وچ دنیا داری دے کم بھاوی پیا کرے نا، رب تیرا انتظار دی برکت نال تیرے جسم وچ گناہ پیا کھڈدا۔ تیسرا عمل میرے پاک نبی فرمایا وَنَقْلُ الْأَقْدَامِ إِلَى الْجُمَعَاتِ، جڑا بندہ گھروں جمعہ دی نماز واسطے چلدا پہلا قدم اٹھائنا دل نہ گناہ ڈھیندا، دعا قدم اٹھایا سے جسم وچوں گناہ پہ چھڑ دینے، حتیٰ کہ مسجد دے دروازے تے پڑھدا سارے گناہ اللہ معاف فرما دینا۔ پرسوں جمعہ صرف جمعۃ الوداع یہ زندگی دی جتنے جمعے آئے بولو، زندگی وچ کسی دا جمعہ قضا نہیں ہونا چاہیے۔ 3 چیزاں آقا کریم نے فرمایا جڑیاں کرن نال اللہ درجات بلند فرما دینا۔ ٹائم ختم ہو گیا، انہاں چ صرف ایک چیز میں دسنا چاہوں جہدے نال بندے دی اللہ عزت وچ اضافہ
رزق وچ اضافہ، صحت وچ اضافہ، اللہ دی بارگاہ وچ مقام و مرتبے وچ اضافہ، نبی دا قرب وچ اضافہ، کریم آقا دی شفاعت وچ اضافہ، رب دی رحمت دے بندے دے اوتے نزول وچ اضافہ، ہر شے ود وینی انسان دی جیڑی اللہ چاہندا بندے واسطے۔ اوتھے نملاں چوں ایک عمل دسنا چاہندا اور او اے نبی کریم نے فرمایا فاطعام الطعام، بھکھے نو کھانا کھلانا، روٹی دے ٹائم تے اگر کوئی بندہ آ گیا جو کھا رہے اس نو بھی پیش کر دیو، اس عمل نال اللہ تعالیٰ تیرے رتبے چ اضافہ فرما دے سی، اللہ تیرے جنت وچ درجیاں وچ اضافہ فرما دے سی۔ اور اس حد تک سنو، نبی کریم نے فرمایا ما انفقت من صدقۃ، اے میرے غلامو جڑا تسی صدقہ کر دیو نا، صدقہ اللہ دی راہ تے دیندے ہو، اللہ دے نبی فرمایا فہو یخلفہ، ہو ہی نہیں سکتا بتوں تے اللہ دی راہ تے دیویں تے اللہ تین نہ دیویں، ہو ہی نہیں سکتا۔ جیڑا تین دتا نا تے بظاہر تیرے مال وچ کمی پیدا ہوئی، فرض کیتا ایک بندے دیاں 20 بوریاں ہوئیاں تے اس ایک بوری دے دیتی، پیچھے کتنی رہ گئیاں؟ 19۔ میرے نبی نے اس حدیث کا مطلب ہے رب تیریاں کدی 19 نہیں ہون دے گا، 20 پوریاں ہی راسن ساری زندگی۔ جیڑا تو دتا نا، جیڑی کسر ہوئی ہے، جیڑی کمی ہوئی ہے، اللہ دے نبی فرمایا فہو یخلفہ، تیرے کڈن دی دیر ہے پیچھے رب دے وچ اور اضافہ فرما دے سی۔ میرے نبی نے فرمایا الصدقۃ تقع فی کف الرحمن اولا ثم تقع فی کف الفقیر، جدوں تو کسی فقیر غریب یتیم بیوہ نو دینا نا او دے ہاتھ تے رکھدا، اللہ دے نبی فرمایا میں محمد اس گل دی گواہی پہ دینا، وہ فقیر دے ہاتھ وچ پیچھے رہندا، اللہ دے ہاتھ وچ پہلے۔ پاک نبی گھر تشریف لائے، اما عائشہ درہم پئیاں دھوندیاں سکے، جویں ساڈے ٹھیپے نا 5 روپے دا 2 روپے دا، وہ دھو رہی ہیں۔ کریم آقا فرمایا عائشہ سکے کیوں دھو رہی ہیں؟ آپ نے عرض کی تھی سونے آپ نے فرمایا کہ جڑے تسی صدقہ دیندے ہو وہ اللہ دی ہتھیلی تے پہلے پڑدا، فقیر دی جولی وچ پیچھے پڑدا، تے میں آکھیا او ذات بڑی پاک ہے، میں انہاں نوں ہور زیادہ صاف کر کے اللہ دی راہ تے دیواں تاکہ پاک ہتھاں جا۔ کدی اس محبت نال دے تے صحیح ہے، دیو گے؟ اور اس دے دینے نال بڑے عذاب ٹل دیں۔ کتنے عذاب ٹل دیں؟ حضرت موسیٰ دا زمانہ اور ایک دھوبی جدہ ساری زندگی کم دھوکے دینا، فراڈ کرنا، ادھے ادھے کپڑے ادھے تے ادھے دے، ادھے لوگ تنگ آ گئے ادھے فراڈ تے دھوکے تو اللہ دے نبی کول گئے، بد دعا کر اللہ کرے مر جائے اور اس تو ساڑی جان چھٹ جائے۔ بندے نے اتنا بیڑا بھی، اب بولو کہ پورا معاشرہ تنگ آ جائے، انسان اتنا بیڑا انسان نو نہیں ہونا چاہیے۔ بہرحال ہر نبی کا اپنا اپنا مزاج ہے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے ہاتھ اٹھا، بھئی یا اللہ آج دھوبی گاڑ تے گئے ہوئے آنا واپس نہ مڑے، اتھے ہی مر جائے۔ میں آنا اگر میرا نبی ہو گیا کدی بھی مرن دی دعا نہ کرے۔ بہرحال آپ نے قوم نو بشارت دے دیتی، بھائی خوش ہو جاؤ آج واپس ہے، ولدہ نہیں ہے۔ سامعین اکرام جدوں عصر دا ٹائم ہویا، دھوبی کپڑے اٹھائے تے قوم وال بیان، انشاءاللہ اگر زندگی وفا کیتی تے اتھو ہی اگاں عید والے دیہڑے تو سنا سی، چونکہ ہن بندے جڑے نا منہ کالے پہ بیٹھے ہیں۔ اور میں ایک اور چیز بھی گزارش کر رہی ہوں۔ اچھا عصر دا ٹائم ہویا، دھوبی کپڑے اٹھا کے قوم وال بیان، اللہ دے نبی کو لوگ اکٹھے ہوئے، تواڈی دعا اللہ قبول نہیں کیتی، تو سانتے بشارت دیتی ہے کہ دھوبی اج زندہ نہیں آئے گا۔ پاک نبی نے فرمایا کوئی خاص معاملہ آج دھوبی تو ہی پوچھنے تو کیویں ول کے آنا؟ آپ نے آنے پوچھیا بے دیا ہے دس اج تو کیڑا عمل کیتا جڑا جاندیا یا نے کیتا ہوئی؟ انہیں کہا اے اللہ دے نبی میں بڑا گناہگار ہاں، ساری زندگی دھوکے تے فراڈاں وچ گزاری ہے، صبح تے روٹیاں لے کے نکلیا واں، راستے تے اللہ دا فقیر روٹی پیا منگدا، میں پہلی روٹی انہوں دتی، انہیں آسمان نال ویکھیا، جھولی اٹھائیے، آکھیا اللہم اغفر من ذنبہ ما تقدم، یا اللہ اس بندے جڑے بھی گناہ کیتے معاف فرما چاہ،
میں نے او دے اس دعا تے پیار آیا میں دوسری روٹی دیتی انہیں کہیو پھر ما تقدم من ذنبی و ما تاخر یا اللہ جڑے گناہ کیتے سو بھی معاف فرما جڑے اجے کرنے سو بھی معاف فرما جا میں نے اور پیار آیا میں تیسری روٹی بھی دے دیتی اس فقیر نے آسمان وال نظریں اٹھا کے آکھیا یا اللہ جڑیاں مصیبتاں تے بلاواں تے بیماریاں ادے تے نازل کرنیاں نہیں کرو فرما اپنا تو انہوں معفول فرما لے اللہ دے نبی آکھیا جیڑی گٹھڑی کپڑے والی لئی ودا اے کھول چھڈی اس دھوبی نے جدوں گٹھڑی کھولی ساری قوم نے دیکھا اس گٹھڑی اندر بہت بڑا الہ ہے بہت بڑا سپ ہے لیکن کمال دی گل ہے اللہ دے نبی بھی دیکھا اس سپ دے منہ اندر لوہے دا لگام ہے جڑا انہوں بندے نوں ڈسن نہیں پیا دینا جڑا لڑن نہیں پیا دینا اللہ دے نبی فرمایا صدقہ ایسی چیز ہے جڑا انسان دیاں لکھیاں تقدیراں مٹا دینا آسمان کو نازل ہونے والی مصیبتاں تے بلاواں اللہ اس صدقے دی وجہ تو بندے نوں معفو فرما لینا میری دعا اللہ قبول فرما لئے جب انہیں صدقہ کیتا رب میری لکھی ہوئی دعا دی تقدیر نوں مٹا کے اللہ انہوں محفوظ فرما لیا صدقہ کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے عید 3 دن بعد ہے وہ پوچھنا ہی 7:30 رکھی ہے 7:45 رکھی ہے 7:30 بجے انشاءاللہ عید پڑھائی ویسی عید آ رہی ہے تے سن بڑے گندے گندے ساڑی حرکتاں ہو گئی ہیں گندی حرکتاں جو ایک حرکت ہے یعنی نفس دی اطاعت ہی ہے نا لذت وس یہ کام کریں نا کیڑا نویں نوٹ لینے تے پرانے نوٹ دینے کاپیاں لیندے ہیں نا وہ کاپیاں سن 1000 دی 1000 دیں دیں نہیں نہ دیں دے 1200 دی دے سن 1300 دی دے سن یہ 1400 دی دے سن وہ جڑا 1400 دے کے 1000 لے نا وہ سود کی تھی وہ حرام کی تھی وہ تیرا دینا حرام ہے وہ لینا حرام چند سیکنڈاں دی لذت واسطے حرام عمل دا ارتکاب کر کے سید گزار ایک تو اس تو بچنا دوسرا چاند رات من حیث القوم پوری قوم اسی چاند رات نو اسی اپنے آپ نو شریعت تو بہت اتے لے لینے اور بہت بڑا گناہ آقا کریم نے اس نو لیلۃ الجائزہ فرمایا اے انعام دی رات ہے سونے فرمایا جتنے جہنمی اللہ پورے رمضان جہنم تو آزاد کریں نا اتنا ایک اس رات اللہ جہنمیاں جہنم تو آزاد فرمایا وہ رات تے تیری تے میری جہنم دی آزادی دی بشارت لے کے آندی اور اسی بازاراں اللہ تعالی گزار دینے نظراں نوں پلیت کر کے گزار دینے نفس دی اطاعت گزار دینے اے رات بازاراں گزارن والی نہیں اے رات چوکاں تے چوراہاں گزارن والی نہیں اے رات رب دے تے رب دے رسول دے مصلی تے گزارن والی رات اے رات رب کو لوگ گڑ گڑا کے معافی منگن والی رات ہے نبی کریم فرمایا مزدور نو مزدوری کدوں ملدی جدوں کم مکمل کرے نبی کریم فرمایا جدوں 3 روزے یا 29 مکمل کر کے شوال دی پہلی رات آندی اللہ اس نے میری امت کو اجر عطا فرمایا رب دی رحمتاں دا بارش ہو رہی ہوے تے بندہ بازار وچ اللہ تعالی ٹائم گزار رہے اس تو بچنا اور آخر تے میں جتنی مذمت کرانا اس دی کم ہے جیڑا کم کل مسجد نبوی چ سڈے چند ذلیل قسم دے پاکستانیاں نے کیتا اللہ اسان محفوظ فرمائے اسی اخلاقی طور تے اتنے گر چکے ہیں نا کہ جس کی انتہائی کوئی میں ادا ہر بندے دی اپنی اپنی سیاسی وابستگیاں اپنی اپنی سیاسی وابستگیاں تو سارے مبارک ہونا ہر بندے دل کسی نہ کسی سیاسی لیڈر دا پیار ہے بے شک رکھو لیکن اس چیز دا خیال رکھو کہ کدائیوں سیاسی لیڈر دی محبت تیری ایمان دی تباہی دا باعث نہ بن جائے میرے نبی فرمایا میری بارگاہ جلے فرشتے آنا تے پرن سمیٹ کے آن دیں کہ کدائی پرن دی پھرپھراہٹ وچ اضافے نال میرے نبی دی عزت تے میرے نبی دے مقام وچ خلل نہ آ جائے
70,000 سویرے آندا 70,000 نماشی میرے نبی دے روزے تے فرشتہ آ رہا، لیکن انہوں نے حکم ہے کہ میرے نبی دے جدو روزے تے حاضری دیو تے آئزی نال دیو، پران سمیٹ کے دیو، پران دی پھرپھراٹ دی آواز بھی روزہ رسول تے مسجد نبی وچ گناہ۔ میں کسی دے دفاع دا نہیں کر رہا، میں آدھا ہوں زمانے دا بڑا چور ہو سنو، لیکن خدا خانہ خدا ہے، میرے نبی دا شہر ہوئے، مسجد نبوی ہوئے تے بندہ آواز بلند کرے کسی تے، مر نہیں جانا چاہیے اس نے۔ جتنی بھی اس لیے مذمت کی جائے نا کم ہے، اور میں تو سارے بھی یہ گزارش کرے سا لیڈران دی محبت سونے محمد دیاں بے ادبیاں نہ کرو، لیڈران دی محبت خانہ خدا کا احترام نہ بجاؤ۔ آج مسجدوں میں بھی اسی چیز نو ڈسکس کیتا جائے، اور یہ اخلاقی گراوٹ دی انتہا ہے، اس تو اور برا انسان نے کی ہونا، کوئی ہے کوئی گنجائش رہ گئی اس وقت؟ اللہ تعالیٰ سن اخلاق دی دولت نال مالا مال فرمائے، اور اللہ تعالیٰ اسا سارے نو ہدایت نصیب فرمائے۔ اللہ تعالیٰ اس ماہ مقدس دی اس مبارک گھڑی دے صدقے اسا سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ وما علینا الا